اپنی محفل دی صدارت فرماوان والے میرے چاچو جان اللہ انہیں کو سلامت رکھے مسلمانوں آپا سرائکی ابے دے بھرا کو سرینوں بابا کیا سرینوں سے آواز تو تھوڑی جاوے سیر لڑیں دو تھے زبان کو نوے چلے دے آپا سرائکی سرینوں بابا تے بابا ہوں کو سرینیں جڑا ابے دے بعد ابا ہوئے لیکن اللہ سلامت رکھے میرے چاچے جان حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب کو جڑے ابے دے ہون دے میاں سا کو ابا بانتے پلیں دے رہن پڑھیں دے رہن اصل خطاب تا استاد صاحب دا تھی سے تے میں کو حضرت صاحب دا حکم تھے جو میں چند منٹ پہلے حضور دے عاشق جو ہیں انہیں کو تو بھی تھوڑی دیر سبق سنا جا بزرگ جو بیٹھن تے عالم بیٹھن یہ دوائیں دے چھڑیوں نے ایتھی رنگ لگ پوسی او تھی رنگ لگ پوسی